میری اور تواڈی ماں اماں جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا فرمانیاں نے نبی پاک دی وفات پاک تو بعد اللہ دے محبوب پیغمبر دی وفات پاک تو بعد غور کرنا لوگو جدوں نبی علیہ السلام میرے حجرے دے اندر دفن ہوئے میرے بابا دی وفات ہو گئی اس تو بعد میرے بابا بھی اللہ دے پیغمبر دے حجرے دے اندر میرے حجرے دے اندر دفن ہوئے تے میں اس ٹائم معمول دے کپڑے جویں گھر وچ بندہ پا کے رہندا ہے میں اس طرح رہندی ہوندی ساں لیکن جدوں سیدنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ میرے حجرے دے اندر آ کے دفن ہوئے نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ میرے حجرے دے اندر دفن کیتا گیا ماں جی فرماندیاں نے میں اپنے حجرے جس وقت ہوندی ساں با پردہ ہو کے ہوندی ساں پوچھا گیا اماں جان حضرت عمر دی وفات تو بعد بھی پردہ کیسا فرمان لگیاں بھی حیا ان عمر حضرت عمر دے حیا دی وجہ تو کیونکہ حضرت عمر اتنے غیرت والے سن اللہ دے پیغمبر بھی حضرت عمر دی غیرت دا حیا کر دے سن یہدیہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين انتہائی قابل احترام معزز سامعین کرام دوستوں بزرگوں اور بھائیوں انسان نو اللہ رب العالمین نے دو راستیاں دی طرف رہنمائی فرمائی ہے قرآن کریم کے اندر اعلان نے فرمایا وَهَدَيْنَاهُ النَّجْدَيْنِ یہ دو راستے نے ایک راستہ جنت والا ہے اور ایک جہنم والا ہے ایک راستہ اچھائی والا ہے اور ایک برائی والا ہے اچھے کام کرو گے تو اللہ دی جنت جاؤ گے اور برے کام کرو گے تو جہنم وال جاؤ گے ایک ایسی چیز ہے کہ جیڑی انسان نو اچھائی دی طرف راغب کر دیئے اور اچھائی دے راستے کھول دیئے اور ایک ایسی چیز ہے جیڑی خود بھی بری ہے اور انسان دے اندر برائی دے جذبات پیدا کر دیئے اور برائی دی طرف انسان نو راغب کر دیئے انسان دے راستے برائی دی طرف کھول دی وہ حیا اور بے حیائی ہے جس بندے دے اندر جتنا حیا ہوئے گا اتنا ہی اس بندے دی نیکی دے نال محبت ہوئے گی نیکی دے نال پیار ہوئے گا اور جتنی ہی جس بندے دے اندر بے حیائی ہوئے گی اتنا ہی وہ بندہ برائی دی طرف راغب ہوئے گا اور برائی دے نال دا پیار ہوئے گا
بندے نے اگر اپنے ایمان دا وزن اور اپنے ایمان دا قد چیک کرنا ہوئے کہ میرے ایمان دا وزن کتنا ہے اور میرے ایمان دی قدر کتنی ہے اور میرے ایمان دا قد کتنا کو اونچا ہے، تے او بندہ اپنے اندر حیا دیکھ لوے. جتنی اس بندے دے اندر حیا ہوئے گی اتنا ہی اس بندے دے ایمان دا وزن زیادہ ہوئے گا، اس دے ایمان دا قد اونچا ہوئے گا. اور جتنا ہی وہ بندہ حیا تو دور ہوئے گا اتنی ہی اس بندے دے اندر نیکی تو دوری ہوئے گی اور ایمان دی کمزوری ہوئے گی. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک کے نبی علیہ السلام ایک دن ایک راستے تو گزر رہے سن. یہ حدیث صحیح البخاری دے اندر موجود ہے اور احادیث یہاں دیگر کتب دے اندر بھی موجود ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم راستے تو گزر رہے نے. دوران سفر نبی علیہ السلام نے دیکھا دو انصاری بھرا آپس دے اندر بحث مباحثہ کر رہے ہیں، جھگڑا کر رہے ہیں. ایک بھرا اپنے بھرا دی ڈانٹ ڈپٹ کر رہے ہیں، انہوں سمجھا رہے ہیں اینج کرنا ہے اینج کرنا ہے، ویکھے اتنا نقصان اٹھائی اے چیز تو اتنا نقصان اٹھائے. اس دی ساری بات دا خلاصہ یہ سی وہ تیرے اندر اینی شرم حیا ہے کسی اگے بول ہی نہ سکتا. تو ایڈی بھی حیا نہیں ہونی چاہیے بندے نو، بندہ ہر بندہ ہی تین نقصان دیتی رکھے. تو کسی اگے بولن دی جرات پیدا کر، تو کسی اگے نہ کرن دی جرات پیدا کر، اپنے اندر کوئی حوصلہ پیدا کر. تو تے ایویں جیڑا بندہ جیڑی گل کر دے چپ کر جاندا. اس شرم اس حیا دی وجہ تو بڑا اپنا نقصان کی دی پھر دے. اور دوسرا بھرا کیونکہ حیادار سی خاموشی نال سن رہے ہیں بات. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا دعہو، انہوں چھوڑ دے، این نہ ڈانٹ ڈپٹ نہ کر، انہوں دڑکا نہ دے، یہ دیتے سختی نہ کر. کیوں؟ فَإِنَّ الْحَيَاءَ مِنَ الْإِيمَانِ، کیونکہ حیا ایمان دا حصہ ہے. یہ دے اندر ایمان ہے تے حیا کی میں نہ ہوئے. شرم حیا یہ دی ایمان دی وجہ تو، یعنی جتنا بندے دے اندر حیا مضبوط ہوئے گا اتنا ہی ایمان مضبوط ہوئے گا. جتنا بندے دے اندر حیا مضبوط ہوئے گا اتنا ہی نیکی دی طرف اور آگے ہوئے گا. اور جتنی بندے دے اندر بے حیائی ہوئے گی اتنا ہی نیکی تو دور ہوئے گا اور برائی دے قریب ہوئے گا. آپ نے فرمایا فَإِنَّ الْحَيَاءَ مِنَ الْإِيمَانِ، کیونکہ حیا ایمان دا حصہ ہے. حیا ایمان ہی چوئے. جس بندے دے دل وچ حیا نہ ہوئے وہ دے دل وچ ایمان نہیں ہوتا، اور جس بندے دے دل وچ ایمان ہوئے وہ دے دل وچ حیا ضرور ہوتا ہے. یہ حیا تے انہوں ابھار دی، اگر کوئی چیز کسی دے لحاظ تے انہوں کوئی چیز ابھار دیئے، اگر شرم تے کسی کوئی چیز انہوں ابھار دیئے تے او اے دے اندر دا ایمان ہے. ایمان دی وجہ تو اے دے اندر حیا ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی دوسری حدیث، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان الحیاء والایمان، لوگو حیا اور ایمان قورینا جمیعاً، یہ دومیں دے دومیں انج نے جمیں جڑواں ہوندے نے، جڑواں انج جڑے ہوئے نے. حیا اور ایمان ایک دوسرے دے نال انج جڑے ہوئے نے. آپ نے فرمایا فَإِذَا رُفِيَ أَحَدُهُمَا، اگر انہاں وچوں ایک دوسرے تو جدا ہو جائے یا دوسرا پہلے تو جدا ہو جائے، ایمان ہے تے حیا نہیں یا حیا ہے تے ایمان نہیں. نبی علیہ السلام نے فرمایا بندے یہ دوویں چیزاں انج جڑیاں ہوئیاں نے کہ اگر ایک کے نہ تو جدا ہو جائے دوسری بندے دے دل چوں آٹومیٹکلی ختم ہو جاتی. مثلا ایک بندے دے دل چ ایمان بھی ہے سی حیا بھی ہے سی، او دا ایمان ختم ہویا ہے تے حیا او دے دل چ رہ ہی نہیں سکتی. جے او دا حیا ختم ہو گیا تے ایمان او دے دل چ رہ ہی نہیں سکتی. ایمان حیا دوویں ضروری چیزاں نے. جس دے دل چ ایمان ہوئے گا اس دے دل چ حیا ضروری ہے. حیا کینوں کہندے نے؟ حیا بندے اور گناہ دے درمیان دیوار ہے. دیوار ہے جیڑی چیز بندے نو گناہ تو روکے اے حیا ہے. اللہ پاک دا حیا، اللہ دے نبیاں دا حیا،
اللہ دیاں کتاباں دا حیا، مساجد دا حیا، وڈیاں دا حیا. اس لیے نبی علیہ السلام نے فرمایا من لم یرحم صغیرنا ولم یوقر کبیرنا فلیس منا. لوگو جیڑا بندہ ساڈے چھوٹیاں تے شفقت نہ کرے تے بڑیاں دا حیا کر کے انہاں دی عزت نہ کرے، فلیس منا، او ساڈے وچوں ہے ہی نہیں. او دا بھلا ساڈے نال کی تعلق؟ حیا ہی نہیں رہیا او دے اندر. حیا ہوندا تے چھوٹیاں تے شفقت کردا، حیا ہوندا تے وڈیاں دی عزت کردا. جدوں انہیں ایک کام ہی نہیں کیتا تے پھر کدا ایمان ہے دا؟ پھر ساڈے نال کیڑا تعلق ہے دا؟ یعنی حیا بہت بڑی دولت ہے. حیا ایمان ہے. ایمان دا وزن چیک کرنا ہے تے حیا نو دیکھو. گناہ تو بچنا ہے تے حیا، برائی تو بچنا ہے تے حیا اپنے اندر پیدا کرنا ضروری ہے. جے اللہ دے ہاں اپنی عزت اور قدر وچ اضافہ کرنا ہے تے اپنے اندر حیا پیدا کرنا ضروری ہے. جے ایمان دی لذت چاہیے تے اپنے اندر حیا پیدا کرنا ضروری ہے. خیر اور برکت چاہیے تے پھر بھی اپنے اندر حیا پیدا کرنا ضروری ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث ہے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الحیاء لا یأتی الا بخیر. لوگو حیا خیر تو علاوہ کوئی چیز لے کے ہی نہیں آندا. بلکہ ایک اور حدیث جو کہ مسلم شریف کے اندر موجود ہے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الحیاء کلہ خیر. لوگو حیا ہے ہی برکت دا نام، حیا ہے ہی خیر دا نام. جس بندے دے اندر جتنا حیا ہوئے گا اتنا ہی اللہ انہوں اپنی خیر دے خزانے عطا فرمائے گا. جس بندے دے اندر جتنا حیا ہوئے گا اتنا ہی اللہ پاک اس نو اپنیاں برکات تے انعامات نال نواز دین گے. جتنا جس بندے دے اندر حیا ہوئے گا اتنی ہی وہ اللہ دی رحمت دا مستحق بن جائے گا. حیا خیر ہے اور بے حیائی بے برکتی ہے. بے حیائی اللہ دی ناراضگی دا سبب بن دی. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی چوتھی حدیث، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الحیاء من الایمان. لوگو حیا ایمان میں سے ہے. فإن الحیاء فی الجنت والایمان فی الجنت. اور جس بندے دے اندر ایمان ہوئے گا وہ بندہ اللہ دی جنت تے جائے گا. یعنی ایمان واسطے ضروری ہے حیا، اور جس بندے دے اندر حیا آ گیا وہ اللہ دی جنت تے جائے گا. جنت واسطے ضروری ہے ایمان، اور ایمان واسطے ضروری ہے حیا. حیا ہوئے گا تے ایمان ہوئے گا، ایمان ہوئے گا تے اللہ دی جنت ملے گا. جنت دی طرف انسان راغب ہوئے گا، جنت دی طرف رستے آسان ہوں گے، جنت دی طرف رستے کھلن گے جس بندے دے اندر حیا ہوئے گا. اور جس بندے دے اندر بے حیائی آ گئی، آپ نے فرمایا والبذاء من الجفاء والجفاء فی النار. جس بندے دے اندر بے حیائی آ گئی وہ بندہ اللہ دا نافرمان بن جائے گا، باغی بن جائے گا. اور جڑا بندہ اللہ دا باغی بن گیا، فحش بن گیا، نافرمان بن گیا، وہ بندہ جہنم میں چلا جائے گا. یعنی بے حیائی جہنم دے راستے ہموار کر دیئے اور حیا جنت دے راستے ہموار کر دے. بے حیائی برائی دی طرف بندے نو دھکیل دیئے اور حیا بندے نو ایمان دی طرف لے کے آؤ. اللہ دے پاک نبی سیدنا حضرت نوح علیہ السلام، نوح علیہ السلام اپنی قوم انہاں دے کول اللہ دے فرشتے آئے تے انسانی شکل و صورت دے اندر آئے، انسانی شکل و صورت دے اندر، اور آ کے سیدنا نوح علیہ السلام نال گفتگو کی تھی. خوبصورت سن، جوانی سن، اس شکل و صورت دے اندر آئے فرشتے. لوط علیہ السلام دی قوم بڑی گندی قوم، بری قوم. اے جدوں لوط علیہ السلام دے کول آئے فرشتے تے انہاں بڑی گندی نظر نال ویکھیا انہاں، کیونکہ انسانی صورت سن، وہ نہیں سن جان دے کہ فرشتے نے. انہاں بڑی بری نظر نال ویکھیا. سیدنا لوط علیہ السلام انہاں سمجھاندے رہے انسان بنو، یہ طریقہ ٹھیک نہیں. تواڈے کول تواڈیاں بیویاں موجود نے، تسی حلال راستہ اختیار کرو، برائی وال نہ جاؤ، اللہ دی بغاوت اور نافرمانی وال نہ جاؤ. لوط علیہ السلام سمجھاندے رہے، انہاں نہ سمجھے. اس وقت سیدنا لوط علیہ السلام نے کیا الیس منکم رجل الرشید، کیا تواڈے اندر کوئی سمجھدار بندہ، حیادار بندہ کوئی نہیں؟ کوئی بھی ایسا بندہ نہیں جنہوں عقل آوے، جنہوں سمجھ آوے؟ ایسی بے غیرتی تو تسی باز آ جاؤ.
بزرگ سمجھانے نے نا، باپ اپنے بیٹے نو سمجھاندا ہے، استاد اپنے شاگرد نو سمجھاندا ہے، سمجھا کے جدوں تھک جائے نا تے آخر تے آندا ہے حیا کر، حیا سرکیے جادن حیا کو ہاتھ مار. یعنی حیا جس بندے دے اندر آندا ہے نا اوہی بندہ عقل والا ہوندا ہے، اوہی بندہ سمجھدار ہوندا ہے. بے حیا بندے دے اندر عقل ہوے انج نہیں ہو سکدا، بے حیا بندے دے دل وچ ایمان ہوے انج نہیں ہو سکدا. حیا والا بندہ سمجھدار ہوندا ہے، حیا والا بندہ عقل والا ہوندا ہے، حیا والے بندے نو برکت ملدی ہے، حیا والے بندے نو خیر ملدی ہے، حیا والے بندے نو اللہ دی رحمت و رضا ملدی ہے، حیا والے بندے نو کامیابی ملدی ہے، حیا والا بندہ خوش نصیب ہوندا ہے. بے حیا تے بدبخت ہوندا ہے، بے حیا تے برباد ہو جاندا. بلکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک اور حدیث سے غور کرو. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک، حدیث دے راوی سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما نے، حضرت عبداللہ بن عباس فرمانے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اِنَّ لِكُلِّ دِینٍ، نبی علیہ السلام نے فرمایا ہر دین دا ایک امتیازی وصف ہوندہ ہے خلقاً، اِنَّ لِكُلِّ دِینٍ خلقاً، ہر دین دا جتنے بھی ادیان پہلے گزرے نے، جتنے بھی مذہب اسلام تو پہلے گزرے نے، ہر دین تے مذہب دی ایک خوبی ہوندی ہے، ہر دین تے مذہب دا ایک وصف ہوندہ ہے، ہر دین تے مذہب دی ایک پہچان ہوندی ہے، ہر دین تے مذہب دا ایک تعارف ہوندہ ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وَإِنَّ خُلُقَ الْإِسْلَامِ الْحَيَاءُ، لوگو اسلام دی پہچان، اسلام دا تعارف، اسلام دی سنیان، اسلام دا امتیازی وصف، اسلام دی سب تو بڑی خوبی، اسلام دا بہترین تعارف حیا ہے، اسلام دی بہترین مثال حیا ہے. یعنی جس بندے دے اندر دیکھنا ہوئے ایدی اسلام نال کتنی محبت ہے، اس دے حیا نو دیکھ لو، جتنا حیا ہوئے گا اتنا ہی اسلام نال پیار ہوئے گا. جے تساں اسلام دا تعارف سمجھنا ہوئے، جے تساں اسلام دی سنیان اور پہچان کرنی ہوئے، حیا نو دیکھ لو، حیا ہوئے گا تے اسلام ہوئے گا، یہ حیا نہیں تے اسلام نہیں. بلکہ ایک اور حدیث نے مزید وضاحت کر دیتی ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس حدیث دے راوی سیدنا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نے، حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ فرمانے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لِكُلِّ دِینٍ خُلُقٌ، لوگو ہر دین دی ایک پہچان ہوندی ہے، ہر دین دا ایک تعارف ہوندہ ہے، ہر دین دی ایک سنیان ہوندی ہے. وَخُلُقِ الْإِسْلَامِ الْحَيَاءُ، نبی علیہ السلام نے فرمایا اسلام دی سنیان تے اسلام دا تعارف تے پہچان حیا ہے. مَن لَا حَيَاءَ لَهُ، جس بندے دے اندر حیا نہ ہوئے، لا دین لہو، اس بندے دے اندر دین نہیں، اس بندے دے اندر اسلام نہیں، اس بندے دے اندر ایمان نہیں. ایمان او دے دل چوئے گا، دین او دے کول ہوئے گا، اسلام او دے کول ہوئے گا جدے کول حیا ہوئے گا. ورنہ جڑے بندے کول حیا نہیں ہوئے گا اس بندے نو کدی بھی دین اسلام نصیب نہیں ہوئے. حیا ضروری ہے آج دے دور، برکت واسطے، خیر واسطے، ہر معاملے واسطے حیا ضروری ہے. نبی علیہ السلام نے فرمایا اللہ دے محبوب پیغمبر اگر کسی نے اپنی شان مقام عزت اضافہ کرنا ہوئے تو اپنے اندر حیا پیدا کرے، اور اگر کسی نے اپنے آپ کو معیوب بنانا ہو، بدبخت بنانا ہو، اپنی عزت نو تباہ کرنا ہو، گندا بننا ہوئے، گندا، آپ نے فرمایا وہ اپنے اندر بے حیائی پیدا کرے. جس دے اندر جتنی بے حیائی ہوئے گی اللہ انہوں اتنا ذلیل و رسوا کر دے گا. اگرچہ لوگ او دے شر دے ڈرن دی وجہ تو دی عزت کر دیں، سلام صحیح سلام، وہ سمجھتے شاید میری عزت ہو رہی، یہ نہیں پتا کہ میرے شر تو ڈر دے ہوئے ہیں. نبی علیہ السلام نے فرمایا اللہ دی زمین تے شریر ترین تے گندہ ترین بندہ ہے وہ جے دے شر تو، جے دی زبان دے سخت جملیاں تو، جے دے ظلم تو، جیدیاں تکلیفاں تو ڈردے ہوئے ہیں لوگ انہوں سلام کرن تے لوگ دی عزت کرن تے پچھوں آکھن اللہ کی تازی مصیبت آئی سی ٹل گئی ہے جان چھٹ گئی ہے. آپ نے فرمایا برا ترین بندہ ہے، گندہ بندہ ہے. عزت دار بندہ کون ہے؟ جیڑا لوگاں دی جتنی زیادہ حیا کر دو ہے،
جڑا اللہ پاک دا جتنا زیادہ حیا کردہ ہوئے گا، جڑا اللہ دے دین دا جتنا زیادہ حیا کردہ ہوئے گا اتنا ہی وہ بندہ عزت دار ہے، اور جڑا جتنا برا ہوئے گا اتنا ہی وہ بے حیا ہوئے گا۔ بے حیائی برائی ہے، حیا اسلام ہے۔ دو جملے ہیں یا دو لفظ ہیں، پچھلی پوری تقریر دا خلاصہ سمجھو تے حیا اسلام دا نام ہے، اور بے حیائی کفر اور جہالت اور شرک دا نام ہے۔ حیا اللہ دی فرما برداری دا نام ہے، تابعداری دا نام ہے، اور بے حیائی اللہ دی بغاوت تے اللہ دی دشمنی تے اللہ دی نافرمانی دا نام ہے۔ میرے عزیزوں، ساڑھے معاشرے دے وچوں حیات والی صفت ساکت ہو گئی ہے۔ جڑی ساڑھے اسلام دی سنیان اور پہچان سی نا حیا، وہ بالکل ختم ہو گئے۔ وڈیاں دا وہ حیا ختم ہو گیا ہے، دین دا حیا ختم ہو گیا ہے، علماء دا حیا ختم ہو گیا ہے، مسجد دا حیا ختم ہو گیا ہے، مدارس دا بے حیائی اتنی پھیل گئی ہے کسے دی بھی زبان کسے انسان دے کنٹرول وچ نہیں۔ تسی مسجداں دے بارے، مدارس دے بارے، انہاں نوجواناں دی، لوگاں دی، بلکہ اے جڑے الہادی مذہبی رہنما بنے بیٹھے نے، داڑھی منڈے تے بے ایمان قسم دے، جنہاں نے گانے نو جائز آکھیا، جنہاں نے پردے نو، او دل دا پردہ ہوندا ہے بھلا، اے کیڑا پردہ ہے؟ اکھاں وچ حیا ہونا چاہیے بھلا، اکھاں وچ حیا رسول پاک صلی اللہ علیہ وسلم دی نہیں سی ہے؟ اللہ دے پاک پیغمبر دی گھر والی اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دیا، بلکہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت انس تو بھی غالباً روایت ہے۔ نبی علیہ السلام نے اللہ دے محبوب پیغمبر دے بارے بیان کر دینے، کسے کنواری لڑکی دے اندر بھی اتنا حیا نہیں سی جتنا اللہ دے محبوب پیغمبر دی نظر پاک حیا سی۔ کنواری لڑکی اتنی شرمیلی نہیں سی جتنا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی آنکھ مبارک دے اندر حیا سی۔ اے جی تیاں نے، اے بیٹیاں نے جی، ساڑھیاں اپنیاں پہناں نے، اے میڈیا لے سارے کہیں اے یہ ہماری بہنوں کی طرح ہیں۔ نبی علیہ السلام دی امت دیاں تمام خواتین نبی علیہ السلام دیاں بیٹیاں دی طرح سن، نبی علیہ السلام دیاں صحابیات آپ دیاں دھیاں دی طرح سن، نبی علیہ السلام دی امت دے لوگ اللہ دے محبوب پیغمبر دی اولاد دی طرح نے، نبی علیہ السلام انہاں دی والد دی طرح نے۔ نبی وقت دا اپنی اولاد واسطے باپ دی حیثیت رکھدا ہوندا ہے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم باپ دی حیثیت رکھن دے باوجود اماں جان فرماندیاں نے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی پوری زندگی دے اندر کدی کسے غیر محرم عورت دے نال ہاتھ نہیں ملایا، ہاتھ بھی ٹچ نہیں کیتا۔ ایتھے تے مرشد باق آدھے نے چہرہ ویکھنا نہیں تے سنجاننا کیویں قیامت لگی، بدبختہ تیری سنجان دی ضرورت ہی کوئی نہیں۔ تو اپنے آپ نو پتہ نہیں سنجاننا ہے کہ نہیں، تو آپ رلدہ پھردہ ہونا ہے کسے گلی دے اندر، تو آپ رلدہ پھردہ ہونا ہے کسے لشکر دے اندر، تیری کیا حیثیت ہے؟ اتھے تے انبیاء پریشان ہونے نے، اتھے تے نبی کم رہے ہونے نے، نبی سارے نبی کہن گے تسی جاؤ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کو، سانو اللہ دے غضب تو اللہ دے غصے تو ڈر لگدا ہے، ڈر، تسی جاؤ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو اللہ دے نبی سفارش کرنگے۔ اور نبی علیہ السلام نے فرمایا میں بھی ڈائریکٹ سفارش نہیں کرانگا، وہ اللہ ہے میں مخلوق ہاں، او معبود ہے میں عابد ہاں، او خالق ہے میں مخلوق ہاں، میں ڈائریکٹ اللہ دے ہاں سفارش نہیں کرانگا بلکہ میں سجدے گر جاؤں گا اور اپنے رب دی حمد، اپنے رب دی تمہید، اپنے رب دی تعریف، اپنے رب دی ثنا، اپنے رب دی کبریائی بیان کرانگا جو کہ میں ہون نہیں پتا۔ اللہ اسے وقت او میں الفاظ عطا فرمائے گا جو سجدے چ میں اپنے رب دی تعریف کرانگا، اس تعریف دے نال اللہ اتنا راضی ہوئے گا، اللہ فرمائے گا ارفع رأسک، اے محبوب پیغمبر اپنا سر مبارک اٹھاؤ، سل تعطا، تسی سوال کرو تسی منگو، جو منگو گے میں عطا کر دے گا۔ سجدے نال رب دے اس تینوں میں سنجھانا گا کیویں، سنجھانا گا کیویں، پہچانا گا کیویں؟ ایتھے دم دے نام دے اوتے انہاں دیاں پورے بازو پھڑے پئے ہوندے نے، دم دے نام دے اوتے انہاں دیاں انگلیاں پھڑی پئے نے، ایتھے دم دے نام دے اوتے مذہبی فرادی ہے، انہاں تو ہی بچو، بے حیائی پھیلا دیتی ہے انہاں ظالماں نے، دکاناں کھول لئیاں، دم کرنا حرام نہیں، دم کرنا جائز ہے، سارے بولو دم کرنا، دم کروانا بھی، لیکن شرعی حدود دے اندر، عقیدہ صحیح ہوئے دم کرن والے دا، بدبخت عقیدے دا گندہ نہ ہوئے، عقیدہ ٹھیک ہوئے پہلی شرط، اور دوسری شرط ہوئے سنت رسول صلی اللہ علیہ وسلم دے مطابق دم کرے،
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے طریقے دے مطابق اسلام دیاں حدود دے اندر رہ کے وہ دم کرے. اے نہیں دکانہ بنا کے بہ جان، مارکیٹاں بنا کے بہ جان، پورے آستانے بنا کے بہ جان، عورتاں بھی آندیاں پئیاں، مرد بھی آندے پنے، کوئی حیا نہیں، کوئی غیرت نہیں، کوئی کچھ نہیں. صحیح العقیدہ لوگاں کو دم کرواؤ، قرآن پڑھ کے وہ دم کر دیں، حدیث دے مطابق وہ دم کر دیں، شرک تو لوگاں نو بچان دیں. ایسے لوگاں کو دم کرواؤ لیکن شرعی حدود دے اندر رہ کے. مطلب تو انہوں آکھن کمیزاں لے آؤ تے کمیزاں دے ذریعے انج ہوندہ ہے، فلانی شے لے آؤ تے وہ دے ذریعے انج ہوندہ ہے. میرے عزیزوں بے غیرتی ہیں. میں بات کر رہا سا حیا دی، اللہ دے محبوب پہ کہیں نے اکھ دا پردہ ہونا چاہیے، اکھ دا، دل دا پردہ ہونا چاہیے، دل وچ حیا ہوئے پھر کی ہے. نبی علیہ السلام کائنات دے سب تو زیادہ حیا والے انسان ہیں. اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے آندہ ہے ایک عورت نے بیعت واسطے ہاتھ تھکے کیتا. نبی علیہ السلام نے فرمایا عائشہ اس عورت نے کہا اپنا ہاتھ پیچھے کرے. محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کسی غیر محرم دے چہرہ دیکھنا تے دور دی بات وہ دے ہاتھ نو ہی نہیں دے. یہ نہیں اللہ دے محبوب پیغمبر دی غیرت دا معاملہ. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سب تو زیادہ غیرت والے سن لوگوں. نبی پاک دے صحابہ کرام بھی حیا والے سن اور غیرت والے سن. انہاں حیا والے لوگانوں غیرت والے لوگانوں حیا اور غیرت والیاں خواتین دے بارے اللہ نے حکم دیتا. تسی اگر راستے دے اندر جا رہے ہو، تسی اگر راستے دے اندر جا رہے ہو تے راستے دے اندر چل دیاں تواڈے سامنے کوئی غیر محرم عورت آ جائے، تسی اپنی نظراں جھکا لو، تساں اپنی آنکھاں نیویاں کر لو. اے مرداں نو حکم ہے اپنی نظراں جھکا لو تے خواتین نو حکم ہے جدوں بھی ضرورت دے تحت اپنے گھر تو باہر جانا ہے. ویسے تے عورت دی قرار گاہ، عورت دے رہن دی جگہ او دا گھر ہے، انہوں باہر نہیں جانا چاہیے. لیکن اگر کسی ضرورت دے پیش نظر او باہر جاندی بھی ہے، باہر گئی بھی ہے تے اتنا لمبا کپڑا ہوئے او دا چہرہ نظر نہ ہوئے، او دا جسم نظر نہ ہوئے، او دی قد کاٹ دا پتہ نہ چلے، اور اسی طرح وہ اپنے پیچھے کپڑا ایسا ہوئے کہ قدماں دے نشان بھی مٹ دے رہن، یعنی او دے قدم نہیں نظر نہ ہون. اللہ دے محبوب پیغمبر نے اس چیز دی تعلیم دیتی ہے لوگوں. اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی تعلیم تے غور کرو. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول اللہ دے نبی دی ایک صحابیہ حاضر ہوئی ہے. نبی علیہ السلام نو آکے عرض کرن لگی اے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم میں بیمار ہو رہا تھا، مرگی دا دورہ پہندا ہے اللہ دے نبی مینوں تے مرگی دے دورے دی وجہ تو میں بڑی پریشان ہاں. تسی دعا کرو اللہ پاک کو کہ اللہ مینوں صحت دے دے، تسی دعا کرو اللہ پاک کو کہ اللہ مینوں شفا دے دے. نبی علیہ السلام نے فرمایا اے بی بی اگر میں دعا کراں اللہ صحت دے دے گا، اگر میں دعا کراں اللہ شفا دے دے گا، لیکن ایک میرا مشورہ ہے اگر تو اس بیماری تے صبر کر لویں، اگر تو اس بیماری دے اوتے صبر کر دی رہیں، اس صبر دے بدلے اللہ تینوں جنت دے گا. ہن دس شفا چاہیے یا جنت چاہیے؟ ہن دس تکلیف تو بچنا چاہیے یا جنت حاصل کرنا چاہیے؟ عرض کرن لگی اللہ دے محبوب پیغمبر دنیا دیاں تکلیفاں گوارا نے، دنیا دیاں پریشانیاں گوارا نے، دنیا دے دکھ گوارا نے، دنیا دیاں بیماریاں برداشت نے، لیکن جنت بڑا اعلیٰ سودا ہے، جنت بڑی اعلیٰ چیز ہے. اللہ دے پیغمبر مینوں او بات منظور ہے جتنیاں تکلیفاں آن گیاں، جتنیاں مصیبتاں آن گیاں، جتنے دکھ آن گے، جتنیاں پریشانیاں آن گیاں، میں کدی اپنے رب دا شکوہ نہیں کران گی، میں کدی کسی دا شکوہ شکایت نہیں کران گی، بلکہ آن والی بیماری تے مصیبت تے صبر کر دی رہاں گی. نبی علیہ السلام نے فرمایا اس صبر دے بدلے اللہ تینوں جنت دے گا. ساڈیاں بیبیاں بھی بڑی صبر کر دیاں جی، پوری اپنے خامن دی جڑی زندگی دی ہسٹری ہے نا وہ لوگاں دے سامنے دس کیا بھینے میرا تے صبر یہ ہون، یہ چنگا صبر ہے بھائی، بڑا عجیب صبر ہے. وہ دی عزت مٹی ملا کے تے چنگا صبر کی دی پئی ہیں. جتھے جیدے کول بیٹھی ہیں وہ دی غیبت کی تھی، وہ اپنے خامن دی چگلی کی تھی، وہ چنگا صبر کیتا ہویا تو
کوئی گھر نہیں چھڑیا جے اگے شکایت نہیں لائی بڑا سا ساڈا بھینا پھر صبر ہی ہے اولاد نوں بھی آکھنا ماں پترو جدن دی آئیاں غم پریشانیاں ویکھ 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 بھکھاں ویکھ ویکھ برداشت کر دی پتر جوان ہون گے صبر تہاڈی خاطر کر دی رہی چنگے بھئی صبر کیتے نے میرے عزیزو صبر دا مطلب ہے پھر اس دا شکوہ کسی اگے نہیں کرنا بلکہ اپنے اللہ نال باتاں کرنی اللہ تیرے اگے نے میریاں اللہ صرف تینوں سنا رہی ہیں اپنے دکھ اور تیری خاطر صبر کر کے صرف تیرے کل بدلہ لینا صرف تیرے کل اجر لینا پھر ویکھی اللہ سکون دیندہ کہ نہیں محلے دے ساریاں خواتین نو اپنے سارے رشتہ دارانو سارے دکھ سنا کے پھر آندھی میریاں دے اللہ نال نے کیڑیاں اللہ نال نے سارے نال تے کر لیاں نہیں کسے نال نہ کر اپنے اللہ نال کر پھر اللہ سکون دے گا برکت دے گا نبی علیہ السلام نو کہن لگی اللہ دے نبی میں صبر کرانگی میں وعدہ کرنیاں میں صبر کرانگی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک اس صبر دے بدلے تنو جنت عطا فرمائے گا اس صبر دے بدلے اللہ تنو جنت دے گا اللہ دے محبوب پیغمبر نو عرض کرن لگی اللہ دے محبوب پیغمبر ایک درخواست ہے میری ایک گزارش ہے میری جدوں منو مرگی دا دورہ پہندا ہے ظاہری بات ہے بندہ اپنی ہوش وچ نہیں رہندا تے جندو بندہ اپنی ہوش وچ نہیں رہندا او دے پردے دا بھی کوئی پتہ نہیں ہوندا اللہ دے نبی میرے پردے دی کوئی بھی حفاظت نہیں رہندی یا رسول اللہ دکھ تے صبر کر لواں گی تکلیف تے صبر کر لواں گی بیماری تے صبر کر لواں گی لیکن حیا دا تقاضا ہے مسلمان عورت نو بے پرد نہیں ہونا چاہیے مسلمان عورت نو اریاں نہیں ہونا چاہیے اللہ دے نبی اللہ پاک کو دعا کرو اللہ پاک میرے پردے دیاں حفاظت کر لے روایات دے اندر آندے لوگو جب تک عورت اللہ دی زمین تے زندہ رہی انہوں مرگی دا دورہ تے پہندہ رہے ہیں لیکن کدی بے پردہ نہیں ہوئی کیونکہ مسلمان عورت دی سب تو بڑی عزت سب تو بڑی غیرت اور سب تو بڑی دولت اور سب تو بڑا خزانہ ایک حیا دا خزانہ ہوندہ ہے غیرت دا خزانہ ہوندہ ہے پردگی دا خزانہ ہوندہ ہے اللہ پاک نے عورت دا معنی پردہ رکھے ہے عورت ہے ہی پردہ عورت نو کوئی دیکھ نہ سکے بلکہ میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک اور صحابیہ دا واقعہ توڑے سامنے پیش کرن لوگو جدا نام ام خلاد ہے رضی اللہ تعالی عنہ ماں جی نو خبر ملی ہے اماں جہاد دے میدان جنا تیرا بیٹا اللہ دے راستے جہاد کرن گیا سی او شہید ہو گیا ہے کافران نے انہوں ٹکڑے ٹکڑے کر دیتے ہیں کافران نے انہوں شہید کر دیتے ہیں تیرا بیٹا اللہ دے راستے قربان ہو گئے ہیں تیرا بیٹا اللہ نو پیارا ہو گیا ہے اے والدین جان دینے اولاد دی موت دی خبر ماں پیو نو بے ہوش کر دے دیئے اے والدین جان دینے جوان اولاد دے دکھ ماں پیو نو بڑھیاں کر دے دینے اے والدین جان دینے جوان اولاد دی وفات دی خبر ماں باپ دے کتنی بڑی آزمائش ہوندی ہے لیکن اس مانو جدوں آزمائش دی خبر دیتی گئی ہے کہ تیرا بیٹا فوت ہو گیا ہے تیرا بیٹا اللہ دے راستے شہید ہو گیا ہے تیرا جوان بیٹا اللہ نو پیارا ہو گیا ہے ذرا غور کرے آجے لوگو شادی شدہ خاتون ہے جوان بیٹے دی ماں ہے ایدہ مطلب ہے چنگی بھلی عمر دی خاتون ہے اللہ دے محبوب پیغمبر دیئے صحابیاں اپنے بیٹے دی میت نو جس میں ویکھن واسطے گئی ہے تے باپ پردہ ہو کے گئی ہے اپنے آپ نو کنج کے گئی ہے اپنے چہرے دا تے اپنے جسم دا پردہ کر کے گئی ہے کچھ لوگاں نے ویکھیا تے ویکھ کے تبصرہ کرن لگے ویکھو تے صحیح ادھروں پتر شہید ہویا پہ ہے انہوں پتر دی اتنی فکر نہیں جتنی فکر اپنے پردے دیئے ایک اپنے اولاد دی دکھ اولاد دی شہادت دا اتنا دکھ نہیں جتنا فکر اپنے پردے دے انہیں جدوں ایک جملے سنے فوری طور تے کہن لگی ہے بیٹا فوت ہو گیا غیرت تے فوت نہیں ہوئی بیٹا فوت ہو گیا حیات فوت نہیں ہوئی بیٹا فوت ہو گیا حیات ختم نہیں ہو گیا یہ بیٹا اللہ نو پیارا ہو گیا حیات ختم نہیں ہوئی حیا برقرار رکھنی چاہیے غیرت برقرار رکھنی چاہیے اپنے پردے نو برقرار رکھنا چاہیے
چھوٹا جہا دکھ ہی کیوں نہ ہوئے ساڑیاں خواتین دیاں آوازاں نال والے محلے جاندیاں نے اتنی اچھی اچھی آواز نال بولدیاں نے شادی دا موقع ہوئے تے انہاں دے اتنا شور ہوندا ہے تے قریب والے لوگ بیٹھے ہوئے عجیب عجیب طرح دے تبصرے کردے نے جلسے تے آن تے انہاں دا اتنا زیادہ شور ہوندا ہے میں خواتین نوں گزارش کراں گا جو مرضی ہو جائے اپنی حیا نوں ساکت نہیں ہون دینا جو مرضی ہو جائے اپنی غیرت نوں ختم نہیں ہون دینا عورت دی سب تو بڑی دولت تے خزانہ اللہ پاک نے حیا نوں قرار دتا حیا ہونی چاہیے اور ساڈے معاشرے دے اندر تے میں تے اپنے گھراں وچ ویکھیا یاد رکھنا بزرگ بیٹھے نے اے تانوں دسن گے اے بیان کرن گے کہ ادوں عورتاں وچ اتنا حیا ہوندا سی اتنا خواتین وچ حیا سکی بہن اپنے بھراواں دے سامنے شیشہ نہیں سی ویندی ہوندی بیٹی اپنے باپ دے سامنے شیشہ نہیں سی ویندی ہوندی شیشہ پوچھا جے نا بزرگاں کول بیٹی اپنے باپ دے سامنے تیار نہیں سی ہوندی ہونتے دوپٹہ سر تے نہیں ہوندا پہلے باپ دے سامنے حالانکہ باپ دے سامنے بیٹی دا دوپٹہ اگر سر تو تھوڑا جا ہٹیا بھی ہوئے شرعی طور تے کوئی جرم نہیں گناہ نہیں لیکن پہلے دیاں خواتین اس نو جرم سمجھ آج بھی کئی خواتین الحمدللہ ایسیاں با پرد اور با حیا جنہاں تے اللہ نے اپنا خاص فضل تے اللہ نے اپنی رحمت فرمائی ہوئی ہے ایسیاں موجود نے کہ جڑیاں اپنے باپ دے سامنے اپنے سر دے اتوں اپنے بھائی دے سامنے اپنے سر تو کپڑا نہیں ہٹن دینیاں آج بھی موجود نے لیکن ہون تے آندے نے ماں پتر دی مہندی تے نہ نچے تے مہندی نہیں پھبدی مہندی نہیں پھبدی ہون تے پہنا ڈانس کر دیا نے پراواں دے سامنے مہندی تے اے جی خوشی دا دن خوشی منا رہے ہیں نہ پڑھنا سی پھر کلمہ جے کلمہ پڑھے تے پھر اونج خوشی مناؤ جی میں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں صحابیات نے منائی ہے دکھ ہے تو انہوں پتہ ہوئے نا دکھ دا پتہ ہے کی گزر دیئے اے خلاد نو دکھ نہیں سی ہے اپنے بیٹے دا با پردہ ہو کے گئی ہے با پردہ ہونتے اتنی بے حیائی جوانہ ہے صرف خواتین ایچ نہیں منڈیاں کھنڈیاں جوانہ ہے اتنی بے حیائی آگئی ہے یاد رکھنا ایک کزن سسٹم جس دن لائیں ایک پہلے چاچے دیاں تیاں مامے دیاں تیاں پہنا سدوینیاں سن پہنا یہ ساڑی پہن ہے ماسی دیاں تیاں پہنا ہوں گیا یہ ساڑی پہن ہے ہون جدن دا کزن سسٹم آیا ہے نہ پتہ ہے کون کون کے دا رشتہ دار ہے بس سارے کزن نے 7 پیڑیاں تک کزن نے 100 گھراں تک کزن نے نال دے ملیاں تک کزن ایک کزن نے جی سارے کزن نے کٹھے ہوئے پھر دیا سے پہلے انہاں بزرگاں کو پوچھو اسی انہاں بزرگاں دے اتھوں دے جلال آباد دے کئی میں بزرگ ایسے جاننا آندے نے دبکہ مار دے ہوندے سن تے نال والے جتنے بھی محلے دے منڈے ہوندے سن ڈردے سن اس بزرگ دے دبکے تو ہن سکا پیو دبکہ مار لوے لگ پتہ جائے گا ایک بابا دبکہ ماردا سی منڈے انسان بن کے گلی چوں گزردے سن بچے کھیل دے نہیں سن ہوندے گلی بابا آ گیا بزرگ آ گیا فلانا بزرگ آ گیا اتنا حیا ہوندا سی اسی سمجھدے ہاں کہ شاید اساں بڑی ترقی کر لئی ہے حیا ختم ہو گیا ایک کالجاں تے یونیورسٹیاں دے ذریعے اساں بڑی ترقی نہیں کیتی ترقی نہیں کیتی ترقی تساں گجراں والے دا واقعہ ٹی وی چینلاں تے مشہور ہویا واقعہ سی سی ٹی وی کیمریاں چ آ گیا او یونیورسٹی دے لڑکے لڑکی دی دوستی ہوئی آپس انہاں بے غیرتی کیتی بے حیائی کیتی عزت دا جنازہ نکالیا اس بدبخت نے دوستی دے روپ وچ آ کے او دھی نوں حمل ہو گیا او ماں باپ کول گئی 1.5 لاکھ روپیہ یونیورسٹی دی فیس ہے 1.5 لاکھ روپیہ فیس دیو انہیں پیسے بھی نہیں دیتے گھروں پیسے لے کے آئی وہ حمل ساکت کروان واسطے جنہوں ہسپتال گئے کوئی ایسی زہریلی چیز ملی کہ وہ دی موت ہو گئی وہ اتھے ہی میت سٹ کے نس گیا لڑکا گرفتار ہویا پھر یونیورسٹیاں نے کالجاں نے تسی کی سمجھ دیو تہذیب سکھائیے ادب سکھائیے تمیز سکھائیے نہیں لوگوں ساڑی غیرت دا جنازہ کٹ دیتا ہے انہوں نے غیر ممالک دے اندر یورپ ترقی ہو گئی ہے تسی کچھ کردہ کچھ بھی نہیں کردہ منڈا بغیرتیاں کر دینے اکثر میرے عزیزوں بچاؤ اینا چیزاں اکھاں ویکھے ایسے ایسے واقعات یقینی بات ہے دل نو دکھ ہوندہ ہے ممبر تے ایسے باتاں بیان کیوں کریے لیکن پھر بھی پردے چ اشارہ کر دی دے کل دی بات کل دی میں بہاولپور روڈ تے 1-2 کالج تے 1-2 بڑے وڈے رہائشی سسٹم ہاسٹل سسٹم ہے نے اسی بہاولپور روڈ تے جا رہے سن لودھراں پروگرام سی اتوں گڈی سروس کران واسطے گئے گارڈ تے 2-3 بندے ایک گڈی جڑی پٹرول پمپ دی پچھلی سائیڈ تے لگی ہوئی ہے او دے وچ کڑیاں منڈے کٹھے بے غیرتیاں کردے ہوئے
وہ گارڈ نے نسا دیتا انہوں نے کالجاں دے منڈے اسی سمجھتے ہیں ساڑیاں تیاں پڑھن دیاں نے اس باپ نو رات نو نیند نہیں ہونی چاہیے جڑا اپنی بیٹی نو ہسپتال بھیج دے اسی خوش ہونے اعلیٰ تعلیم حاصل نہیں اعلیٰ تعلیم نہیں بغیرتی حاصل کر رہے ہیں یہ جو پچھلے دن سانو نہیں پتا حقیقت کی ہے جو پچھلے دن جنازہ نکالیا گیا ایک غیرت دا ایک لڑکی دے بارے جو تماشا لگا احتجاج کرنے والے بھی یہ ہوئی تے سارے کام کرنے والے یہ ہوئی حقیقت ہے یا جھوٹ ہے اگر جھوٹ ہے تے پھر بھی کسی دی عزت دا جنازہ نکالیا گیا اگر سچ ہے تے پھر بھی کسی دی عزت دے ڈاکہ ماریا گیا تعلق کہنا دے کیوں بھیج دیں اپنی بیٹیاں نو کیوں اس طرح دی غیرت ختم کیتی ہے حیا ہوندا سی تیاں دے اندر ماں باپ دے سامنے نظراں چک دیاں نہیں سن ابا جس کمرے چ بیٹھا ہوندا سی تیاں اس کمرے چ نہیں سن بیندیاں حیا دی وجہ تو ہن تے سارے موبائل چلدے پے نے ٹی وی چلدے پے نے ڈرامے ویکھے جا رہے اے جی کارٹون ویکھ رہے ہیں اے جی فلاں شے ویکھ رہے ہیں میرے عزیزو حیا ساڈے چوں ساکت ہو گئی اللہ رحمت فرمائے اللہ حفاظت فرمائے ڈاکٹر ذاکر نیک صاحب دی جنہاں نے ایک جملہ بول دیتا ایک جملہ کہنے لگے کہ غصے بسر دا حکم ہے لوگاں نو نظر جھکا کے رکھنے دا حکم ہے ٹی وی دے اوتے اینکر جیڑی بھی آ کے میک اپ کر کے سنگار سنوار کر کے تیار ہو کے بیٹھے گی لوگ بری نظر نال ویکھن گے انہاں بڑے سلجھے انداز وچ کئی اینکر جنہاں نو اگ لگی پئی ہے ایک اینکر ایڈا پٹیا ہے اندر جی کبھی بھی ہماری نظر خراب نہیں ہوئی تیریاں تینے شادیاں تینے ایسے نظر خراب دا نتیجہ نے ایک بھی شادی تیرے ماں پیو نہیں کرائی ساریاں شادیاں تو اپنی مردی نال کی تھی پھرنا 3 سال بعد انکشاف ہوندہ ہے فلاں سے بھی ہاں میرا نکاح ہے اس لیے ہم باہر ٹور پہ جاتے تھے تو ڈاکٹر ذاکر نیک تے باتاں کریں گا میرے عزیزو ساڑھے منڈے کھنڈے دی یونیورسٹی دے اکھ دا پردہ ہوندہ ہے جی اے دل دا پردہ ہوندہ ہے اے کیڑا پردہ ہے بھائی اسلام نے نہ چیزاں تو روکے ہیں کوئی یہ مرد اور عورت اکٹھے نہیں رہ سکتے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں صحابیات دے میں حیات دے واقعات بیان کرا سیدہ اسماء رضی اللہ تعالیٰ تسی کی سمجھ دے ہو خواتین نو اسلام کم کرنے دی اجازت نہیں بالکل دیں دے اجازت لیکن شرعی حدود دے اندر رہ کے ماں جی اسماء فرماندیاں نے ماں جی اسماء کہندیاں نے کہ میں حضرت زبیر دے مقابلے دے ہوتے جٹاکی دا کام کر دی ساں یعنی اے کھیتی باڑی دا کام کر دی زبیر دے مقابلے تے لیکن پردے چ رہ کے جنہ زبیر میرا گھر والا اپنے گھر دے کام کردا سی او دے برابر میں اپنے گھر دے کام کردی ساں لیکن کدی بھی کسی غیر محرم نے میرا چہرہ نہیں سی تکیا کدی بھی کسی غیر محرم نال گفتگو نہیں سی کی ماں جی فرمانیاں نے ایک دن ایک فروٹ بیچن والا نا گلی دے باہر پھر رہا سی تے دھوپ کڑک دی وجہ تو پریشان پھردا پیا سی میں انہوں اندروں آواز دے کے آکھیا ساڈے دروازے دی چھاں تھلے بہ جا ساڈے دروازے دی چھاں پردے چوں آواز دے کے آکھیا تے میں آکھیا کتے زبیر نو پتہ نہ لگ جائے کہ میں تینوں چھاں تے بایا ہے زبیر نو پتہ نہ لگ جائے میں تینوں چھاں تے بہ جا تو تے رلن دے کوئی مسئلہ نہیں چھاں تے بہ جا لیکن زبیر میرے گھر والے نو پتہ نہ لگے او دی غیرت گوارا نہیں کرے گی ساڈے دروازے دی چھاں تے کیوں بیٹھا ہے بندہ یہ غیرت سی خواتین کام کر دیا سن نبی علیہ السلام دی صحابیہ ماں جی سیدہ ہندہ رضی اللہ تعالی عنہ جنہ دے بارے کئی بک بک کر دینے او جی ماں جی کلیجہ چبا گئیاں سن حضرت حمزہ دا کسے صحیح روایت وچ نہیں حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی اماں جان سیدہ اماں ہندہ رضی اللہ تعالیٰ عنہ نے یا بعضی روایات وچ ہند نام آندے ماں جی رضی اللہ عنہ نے حضرت حمزہ دا کلیجہ چبایا کسے بھی صحیح روایات نہیں ایک کسے کہانیاں تاریخ دیاں گھڑیاں ہوئیاں نے ماں جی دے خلاف کئی مولوی بھی بیان کر دیندے نے اس واقعے ماں جی رضی اللہ تعالیٰ عنہ گھوڑے تے سوار ہو کے اللہ دے راستے جہاد کر دیاں سن کس طرح زخمی جتنے لوگاں سن انہاں نو پانی بھی پلان دیاں سن انہاں دی مرہم پٹی بھی کر دیاں سن یعنی انہاں نو مرہم پٹی مجسر آ کے کر دیاں سن لیکن کدی بھی ماں جی دا پردہ ساکت نہیں سی ہویا حیا ساکت نہیں سی ہویا با پردوں کے بزرگ خاتون نے بزرگ خاتون 2 صحابہ دی ماں ہے تے جوان کڑیل جوان صحابہ دی ماں بزرگ خاتون نے لیکن بے پردگی کدی نہیں ہوئی اپنے اندر پردہ لے کے آؤ نبی علیہ السلام دی صحیح حدیث اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا 2 جہنمی گروہ میری امت دے جنہوں میں ویکھیا نہیں انہاں وچوں ایک گروہ ان خواتین دے کاسیاتن آریاتن جنہاں لباس تے پایا ہویا ہے لیکن لباس تے باوجود وہ بے لباس اور بے پرد نے
کیا مطلب؟ انہوں دے جسم دے سارے اعضاء نظر آندے نے، انہوں دے جسم دے سارے عضو نظر آندے نے، جسم دی شکل و شباہت واضح ہوندی ہے، واضح۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مائلاتن ممیلاتن، جڑے لوگاں دی طرف مائل ہوندیاں نے تے لوگاں نو اپنی طرف انٹریکشن مائل کر دیاں نے۔ نبی علیہ السلام نے فرمایا اے جنت تو کیا جنت کی خوشبو بھی نہیں پائیں گی، جنت دی خوشبو انہاں نو نہیں ملنی۔ ہن مینوں دسو ساڈے علاقے اے تباہی نہیں پھر گئی؟ اللہ دا شکر ادا کیتا کرو جے اللہ پاک نے تواڈے گھر دے اندر پردے دی توفیق عطا فرمائیے، اور اپنے رب کو روزانہ توفیق منگیا کرو اللہ سانو اس بدبختی تو بچا، ورنہ معاشرہ بہت بگڑ جائے گا۔ نبی علیہ السلام نے فرمایا جس معاشرے جتنی زیادہ بے حیائی آئے گی اللہ انہوں نے مردوں نو مار دے گا، موت آ جائے گی۔ اقبال نے بھی بڑی خوبصورت بات کہی سی، کہندے سن دنیا کو ہے پھر مار کا و روح و بدن پیش، دنیا کو ہے پھر مار کا و روح و بدن پیش، تہذیب نے پھر اپنے درندوں کو ابھارا، اللہ کو پا مردی مومن پہ بھروسہ، ابلیس کو یورپ کی مشینوں کا سہارا۔ دنیا تہذیب و تمدن دے نام تے ترقی دے نام دے اتے اپنی حیا کھو چکی ہے، لیکن اللہ نو مرد مومن تے یقین ہے کہ مرد مومن ایسا کم نہیں ہون دے گا۔ یورپ دیاں جڑیاں مشیناں نے وہ پوری کوشش اتنے کہ حیا ختم ہو جائے۔ یورپ دیاں مشیناں، اے یورپ دی مشین ہے سارا میڈیا جنہاں نے ساڑھے معاشرے چوں حیا ختم کر دیتی ہے۔ میرے عزیزو یاد رکھنا اپنے اندر حیا پیدا کرو، کیونکہ حیا ہی اسلام ہے اور بے حیائی غیر اسلام ہے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو پتا چلیا ایک ٹرانسجینڈر جنہوں اسی خسرہ آنے ہیں، نبی علیہ السلام نے پتہ چلیا یہ خواتین ہے، یہ دو قسمہ ہوندی ہیں نا، اسلام نے تیسری قسم کو نہیں بنائی، جڑے ایسے جڑے نے مخنث جنہوں عربی کے مخنث ایسے یعنی جڑے نہ مرد نے نہ عورت نے، ایک کمزوری ہے لیکن یہ تیسری مخلوق نہیں، یاد رکھنا یہ تیسری مخلوق نہیں، انہاں دے مسائل کوئی الگ نہیں، جڑے عورتاں نہ رلدے ہون گے وہ عورتاں شامل رہن گے، اور جنہاں دی زیادہ مشابہت مرداں نال ہوئے گی وہ مرداں دے احکام میں شامل ہوں گے۔ ایسا اسلام نے طریقہ بنایا۔ نبی علیہ السلام نے پتا چلیا ایک عورتاں وچ خواتین وچ رلدا ہے اسی طرح دا، لیکن او عورتاں دیاں جڑیاں گلاں نے نا پورے نقشے یاد کر کے پھر دوسریاں عورتاں نوں جا کے سناندا ہے تے او اگوں اپنے مرداں نوں، جویں عورتاں دی عادت ہوندی ہے کئی بیبیاں گھر وچ آ کے بہندیاں نے کسے دیاں گھر دیاں عورتاں نوں ویکھ کے پھر انہاں دے سارے نقش نین اوتھے جا کے او فلانے دی بڈھی انج دی ہے، فلانے دی بڈھی انج دی ہے، فلانے دی عورت انج دی ہے۔ ایسی عورتوں کو کدی اپنے گھر نہیں آن دینا چاہیے جڑیاں تواڈے گھر دے راز باہر جا کے دسن۔ نبی علیہ السلام نے پتا چلیا عورتاں دی مشابہت رکھ دے لیکن عورتیں شامل ہیں، لیکن اے جا کے باہر راز دسدا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا اج تو بعد انہوں اپنے گھراں داخل نہیں ہون دینا، بدبخت نوں سختی نال اللہ دے محبوب پیغمبر نے منع کر دیتا۔ نبی علیہ السلام نے فرمایا اے عورتاں دے نین نقش جا کے باہر دسدا ہے، انہوں اپنے گھراں داخل نہیں ہون دینا۔ تسی ایسیاں سہیلیاں نو اپنیاں بیٹیاں دیاں سہیلیاں نے جڑیاں انہاں نوں کدی نہ آن دیو، جڑیاں تواڈیاں دھیاں دے قصے کہانیاں واقعات گھر دے معاملات گھر دے راز گھر دے پردے دیاں باتاں باہر جا کے ڈسکس کرن۔ ایسیاں خواتین نو بھاویں ناراض ہوندیاں نے ہو جان، جتنیاں قریبی رشتہ دار کیوں نہ ہون، ایسیاں نو کدی داخل نہیں ہون دینا۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی گھر والی میری اور تواڈی ماں اماں جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا فرمانیاں نے نبی پاک دی وفات پاک تو بعد اللہ دے محبوب پیغمبر دی وفات پاک تو بعد غور کرنا لوگو، جدوں نبی علیہ السلام میرے حجرے دے اندر دفن ہوئے، میرے بابا دی وفات ہو گئی، اس تو بعد میرے بابا بھی اللہ دے پیغمبر دے حجرے دے اندر میرے حجرے دے اندر دفن ہوئے، تے میں اس ٹائم معمول دے کپڑے جویں گھر وچ بندہ پا کے رہندا ہے میں اس طرح رہندی ہوندی ساں، لیکن جدوں سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے
حجرے دے اندر آ کے دفن ہوئے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ میرے حجرے دے اندر دفن کیتا گیا ماں جی فرماندیاں نے میں اپنے حجرے جس وقت ہوندی سا با پردہ ہو کے ہوندی سا پوچھا گیا اماں جان حضرت عمر دی وفات تو بعد بھی پردہ کیسا فرمان لگیاں بھی حیا ان عمر حضرت عمر دے حیا دی وجہ تو کیونکہ حضرت عمر اتنے غیرت والے سن اللہ دے پیغمبر بھی حضرت عمر دی غیرت دا حیا کر دے سن نبی علیہ السلام دے کول حضرت عمر آئے اللہ دے محبوب پیغمبر اے جڑیاں مسلماناں دیاں خواتین بغیر پردے دے گھراں وچوں باہر جاندیاں نے میری غیرت گوارا نہیں کردی اللہ دے نبی انہاں نوں حکم دے جو پردے دا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا عمر میں اپنی مردی نال کیویں حکم دے سکدا میں تے اللہ دی وحی نال بولنا اللہ وحی نازل کرے گا تے میں بولاں گا حضرت عمر نے جدوں مشورہ دیتا اللہ پاک نے قرآن نازل فرمایا یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین اے میرے محبوب پیغمبر اپنی گھر والیاں نو تے اپنی دھیاں نو تے مسلماناں دیاں عورتاں نو اج تو بعد پردے دا حکم دے دیو نبی پاک نے فرمایا میں اللہ دی جنت دے اندر گیا جو ہی میں اللہ دی جنت دے داخل ہویا چورا سے ایک اللہ دی جنت دے اندر خوبصورت محل ہے جدیاں دیواراں بھی سونے دیاں نے جڑا خوبصورت ہے اتنا پیارا محل ہے میں جبریل کو پوچھا جبریل کے دا محل ہے جواب دین لگے اللہ دے نبی یہ قریشی دا محل ہے آپ نے فرمایا میں بھی تے قریشیاں کہنے لگا ہاشمی دا محل ہے آپ نے فرمایا میں بھی تے ہاشمیاں کہنے لگے جبریل اللہ دے نبی اے جڑا محل ہے اے امت محمد صلی اللہ علیہ وسلم دے ایک فرد ہے آپ نے فرمایا میں تے محمد ہاں نبی علیہ السلام نو عرض کرن لگے جبریل اللہ دے نبی ہے تواڈے یار عمر دا محل ہے اللہ دے محبوب پیغمبر نے فرمایا عمر جدوں میں اس تیرے محل دے اندر داخل ہون لگا ویکھیا حور اس محل دے اندر وضو کر رہی سی عمر دل بڑا کردا سی میں تیرے گھر دے اندر جاواں تے اودی زیارت کراں میرا دل بڑا کردا سی میں تیرا گھر جا کے ویکھ کے آواں لیکن میں تیری غیرت یاد آ گئی ہے عمر او جوان ہے جدی وجہ تو اللہ نے پردے دیاں ایتاں نازل کیتیاں حضرت ابو ہریرہ فرماندے نے حضرت عمر رون لگ پے اللہ دے نبی بھلا میں تواڈے اوتے بھی غیرت کرنی سی غیرت مند لوگاں دی عزت غیرت مند لوگاں دی غیرت مند لوگاں دا حیا وفات تو بعد بھی ہوندا رہندا ہے اماں جان انہاں دی وفات تو بعد کیوں حیا کردیاں نے کیونکہ عمر او جوان ہے جدی وجہ تو اللہ نے پردے دیاں آیات نازل فرمائی حضرت انس فرماندے نے جس رات پردے دیاں آیتاں دا حکم ہویا نبی پاک نے اپنے صحابہ کرام نو شام دے وقت یا رات دے وقت حکم دیتا میرے صحابہ اج تو بعد خواتین نو پردے دا حکم دے دیو اللہ نے قرآن نازل کیتا ہے رات دا وقت سی جدو قرآن نازل ہویا رات دے وقت قرآن نازل ہویا حضرت انس فرماندے نے مدینے دیاں خواتین ساری رات اپنے دیوے بال کے جاگ کے ساری رات کیونکہ اس وقت کپڑیاں دے تھان نہیں سن ہوندے ٹکڑے ٹکڑے جتوں جتوں مل گئے غریب صحابہ سن ٹکڑے ٹکڑے جمع کر کے مدینے دیاں انصاری خواتین نے مدینے دیاں مسلمانہ دیاں خواتین نے رات نو جاگ کے سوئی دے نال ٹوٹے جوڑ کے صبح دی نماز پردہ کر کے کی پڑھیے صبح دی نماز مسجد نبی اچ پردہ کر کے پڑھیے حضرات دی وقار اپنے اندر حیا پیدا کرو حیا والے لوگاں دی عزت جواناں وچ بھی حیا پیدا کرن دی ضرورت ہے خواتین دے اندر بھی حیا پیدا کرن دی ضرورت ہے حیا والے لوگاں دی اللہ شان ودا دیندا ہے حیا والے لوگاں دی اللہ عزت ودا دیندا ہے تساں غور نہیں کیتا حضرت شعیب دیاں دھیاں جدوں سیر تے ہو کے کھڑیاں نے موسیٰ علیہ السلام پوچھن لگے اے جوان دھیاں تسی سیر تے کیوں کھڑیاں جے جواب دین لگیاں مرد حضرات پانی پلا رہے نے اے جدوں پانی پلا لین گے تے اساں اپنی بکریاں نوں جا کے پانی پلانا ہے حضرت موسیٰ علیہ السلام نے انہاں دی مدد کیتی جو ہی اپنے گھر دے اندر گئیاں غیرت مند باپ اپنی دھیاں دے جلدی آن دے یا لیٹ آن دے وقت دا بھی سوال کر دے تے پوچھ گچھ کر دے سانو
تے ضرورت ہی نہیں ساری بیٹی دے روزانہ دے ہار سنگار دے معاملات کتھوں پورے ہو رہے ہیں سانو تے پوچھن دی ضرورت ہی نہیں ہے نویں سوٹ کتھوں آ رہے ہیں سانو تے بزنس تے کاروبار چوں ٹائم ہی نہیں ملدا مینوں نوکری تو ٹائم ہی نہیں ملدا مینوں اپنی سیاست تو ٹائم ہی نہیں ملدا مینوں لوگاں دی دوستی تے تعلق تو ٹائم ہی نہیں ملدا کدی میں اپنی دھیاں تو سوال کیتے ہون کدی میں اپنی بیٹیاں تو پوچھیا ہوئے اے جو اتنا اچھا کھا پی رہے کتوں میری تنخواہ تے اتنی عیاشیاں نہیں ہوندیاں میری تنخواہ تے اتنے معاملے پورے نہیں ہوندے فوری طور تے حضرت شعیب کہن لگے او میریاں دھیاں آج جلدی کیوں آ گئیاں جے توڑے جلدی آن دی وجہ کیا ہے بابا جان ایک اللہ دا بندہ جڑا نیک تے چنگا بندہ ہے انہیں ساڑی مدد کی تھی ہیں تے انہیں آج ساڑیاں بکریاں نو پانی پلا دیتا ہے اے بابا کہن لگا جاؤ انہوں بلا کے لے آؤ پہلے سن تے دو سن ہون ایک جا رہی ہے کلی بیٹی جا رہی ہے تربیت یافتہ بیٹی جا رہی ہے لوگوں اے دے قدمہ نو ہی اللہ نے اپنا قرآن بنا دیتا اے دے قدمہ دی چال نو ہی اللہ نے قرآن بنا دیتا تے امت دیاں خواتین نو پیغام دیتا او خواتین دی جماعت ہار سنگار عزت نہیں ہوندی تے سونے کپڑے عزت نہیں ہوندی تے بے پردگی تے بے حیائی عزت نہیں ہوندی حیا ہوندی حیا عزت ہوندی ہے غیرت عزت ہوندی ہے اے حیا نال تردی ہوئی جا رہی ہے اے حیا نو اللہ پاک نے اپنا قرآن بنا دیتا اللہ فرماندا ہے تمشی علی استحیا جدوں خاتون جا رہی سی اکیلی جا رہی سی لیکن ساری امت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم قرآن دی تلاوت جو دے ذکر پڑھ دیئے او دے تذکرے پڑھ دیئے تے کس وجہ تو او دی حیا دی وجہ تو دے تذکریاں دی تلاوت کر دی او دے قدمان دی او دے حیا دی تلاوت کر دی امت حیا اچ غیرت ہوندی بے حیائی اچ کڑی غیرت ہے بھائی کوئی غیرت بے حیائی اچ کڑی عزت ہے کوئی عزت نہیں اپنے اندر غیرت پیدا بہت ساریاں باتاں بہت سارے واقعات اللہ پاک نے قرآن سانو دسیا ہے اے جڑی شیطان ہے نا شیطان دا انسان تے سب تو پہلا وار کیا ہے شیطان نے آدم نو سجدہ نہیں کیتا اللہ پاک نے اما حوا تے آدم نو کیا جنت وچ رہو شیطان نے سب تو پہلا وار کیا کیتا انہاں دے کپڑے اتروائے بے لباس کیتا بے لباس کیتا ہی اللہ نے قرآن ذکر فرمائے سورہ آراف پڑھ کے وقت نہیں میں تفصیل عرض کرا کہنے لگا فوسوسہما انہاں دوواں نو وسوسے ڈال کے کہنے لگا اے اللہ نے تو پتہ کیوں روکیا اس درخت دے قریب جان دے اللہ آندا ہے بھئی اے اس درخت دے قریب لگے گے تے ہمیشہ ہمیشہ جنت وچ رہن گے تانوں ہمیشہ اللہ جنت نہیں رہن دے تسی گئے تے قریب تے ہمیشہ جنت وچ رہو گے انہوں نے جنت بڑی پیاری لگدی بڑی چنگی لگدی جنت بڑی اعلیٰ شے ہے انہاں کہ جے اسی چلے گئے قریب تے واقعی شاید اگر ہمیشہ جنت وچ رہیے تے پھر کمال ہو جانا انہوں پتہ سی اس درخت دے قریب جان نال بندہ بے لباس ہو جاتا انہوں پتہ سی وسوسہ انہوں نے بھول پے سمجھ نہ آئی بہکا دیتا انہیں جدوں بھول پے تے فوری طور تے اس درخت دے قریب گئے اللہ فرماتا لباس اتر گیا مومن بندے تے مومن عورت دا سب تو وڈی چیز سب تو وڈی دولت حیا ہے اللہ فرماتا ہے جدوں کپڑے نہیں سن ہے درختاں دے پتے اٹھا کے آدم اور حوا اپنے آپ نو پردے نال کر رہے سن اپنے پردے دی حفاظت کر رہے سن درختاں دے پتے اٹھا اس تو بعد اللہ فرماتا ہے لا یفتننکم یا بنی آدم او آدم دی اولاد لا یفتننکم کتے فتنے چ تانوں شیطان تے او دے چیلے تے او دی ٹیم تانوں فتنے چ نہ پا دین جویں تواڈے ابے اماں نو انہاں فتنے چ پایا سی غیرت کرو شیطان دے آکھے کدی نہیں لگنا شیطان نے تواڈے ماں باپ نو بے لباس کروایا سی کتے تانوں بے لباس نہ کروا دے دے فتنے تو بچ کے رہو قرآن وچ اللہ آرڈر دے رہے ہیں اور عزت دار تے غیرت مند پتر ہوئی ہوندے نے جڑے ابے دے دشمناں تو ذرا پولے ہو کے رہن تے سائڈ تے ہو کے رہن اے شیطان ساڈے ماں باپ دا دشمن ہے انہیں ساڈے ماں باپ نو جنت جو کڈوایا سی انہیں ساڈے ماں باپ نو بے لباس کروایا کدی بھی بے لباس نہیں ہونا کدی بھی اریاں اے ساڈے منڈے ٹروزر شرٹاں اپنی اولاد نو روکو یار اینج مسجد وچ پا کے آ جاندے نے باہر پا کے آ جاندے نے اللہ میری توبہ سارے پردے ظاہر ہوندے نے پتہ نہیں کنج گھر وچ تسی پان دیندے ہو ڈنڈا اٹھاؤ اور سوٹی اٹھاؤ انہوں سمجھاؤ اللہ آندہ ہے نا نماز نہ پڑھن 10 سال دی عمر سوٹی اٹھا کے ایدی سیٹنگ کرو ایدی ستھرائی کرو چنگی کر کے تہاڈا پتر حیا نو اختیار نہیں کردا ایدی چنگی کر کے سیٹنگ کرو انج دے لباس کیوں پاندے تھیاں دے سر دے اتوں دوپٹے اترے سانو کوئی غیرت نہیں آندی
سانو کوئی حیا نہیں آندی۔ وہ اکبر الہ آبادی نے کڈی وڈی بات کی تھی، کہنے لگا یہاں بیوی میاں اور بیوی میں ایسی ہے انڈرسٹینڈنگ، ان کو غیرت نہیں آتی، انہیں غصہ نہیں آتا۔ ایسی میاں بیوی انڈرسٹینڈنگ ہو گئی ہے، ایسا محبت پیار ہے، خامد نو غیرت نہیں ہوندی، بیوی نو غیرت نہیں ہوندی تے خامد نو غصہ نہیں ہوندا۔ سونی انڈرسٹینڈنگ ہے بھائی، جے میں مرضی بیوی رہے، جے میں مرضی دیاں رہن، جے میں مرضی بہناں رہن، جے میں مرضی کر دے رہن، نہ میرے عزیز پردے دی حفاظت کرو، قربان جاواں ایسی غیرت تے۔ میں حضرت امام حاکم دے استاد ابو عبداللہ الرازی رحمہ اللہ دے بارے پڑھیا ہے، وہ فرماندے نے کہ میں قاضی موسیٰ بن اسحاق دی عدالت کھڑا ہویا سا، او دی عدالت عورت کیس لے کے آئی، کیس اپنے پرانو بھی نال لے کے آئی، وکیل نو بھی نال لے کے آئی، اپنے خامن دے خلاف ایک کیس لے کے آئی، میرے خامن نے میرا 500 درہم حق مہر دینا ہے واجب الادا، یہ نہیں پیا دیندا، انہوں کو ادا کرے۔ خامن پیش ہو گیا عدالت، کہنے لگا میں کوئی نہیں دینا، بیوی آندھی یہ دینے نے 500، وہ آندھا میں کوئی نہیں دینا، یہ 500 آج دے دولت 500 درہم اس وقت دی بہت بڑی دولت سی، بہت بڑی دولت۔ کہنے لگا میں کوئی نہیں دینا، بیوی آندھی یہ نے دینا ہے۔ بیوی دا جڑا وکیل سی وہ کہنے لگا نہیں ساڑھے کل 2 گواہ ہے گے نے، یہ دا ہونے جھوٹ، پول کھول جائے گا دا۔ وہ کہنے لگے ٹھیک ہے گواہ پیش کرو، ایک گواہ ضد کر گیا، کہنے لگا پہلے میں عورت نو ویکھاں گا تے پھر میں گواہی دیاں گا، پہلے میں عورت نو ویکھاں گا، چہرہ ویکھاں گا تے پھر گواہی دیاں گا۔ فوری طور تے خامد بولیا قاضی صاحب میری غیرت گوارا نہیں کر دی، میری بیوی دا چہرہ کوئی اور دیکھے، 500 درہم گواہ ہو جو میں انہوں دیاں گا، میں دینے نے میں 500 درہم دینے گوارا کر لواں گا، لیکن اپنی بیوی دا چہرہ کسی اور نو وکھانا گوارا نہیں کرا۔ اسے جگہ تے دیتے، قاضی فوری بول کے اٹھیا، کہنے لگا تاریخ دیاں کتابیں چے غیرت دا واقعہ درج کر دیو، کائنات دے لوگوں واسطے اے مثال بن جائے، غیرت جڑا خامند ہوندا ہے اپنی دولت قربان کر دیندا ہے، لیکن دولت دی خاطر اپنی بیوی نو نیٹ تے یوٹیوب تے، دولت دی خاطر اپنی بیوی نو اریاں تے بازاراں تے ادھر ادھر نہیں لے کے آوندا، میڈیا تے نہیں لے کے آوندا، بینکاں تے نوکری واسطے نہیں بھیجدا، بے پردگی نہیں کرواؤں۔ میرے عزیزو حیا سب تو بڑی ساڑی غیرت سی، حیا سب تو بڑی ساڑی دولت اور خزانہ سی، جڑا ساڑے تو ساکت ہوندا جا رہے ہیں۔ اپنے پتران چ بھی حیا پیدا کرو، اپنی دھیاں چ بھی، اپنی خواتین دے اندر بھی حیا پیدا کرو، یہ بہت بڑی دولت ہے۔ حیا ہی اصل اسلام ہے، حیا ہی اصل ایمان ہے، حیا ہی جنت دا راستہ ہے، حیا ہی سب تو بڑی قوت ہے، حیا ہی عزت دا راستہ ہے۔ اللہ کو دعا ہے اللہ پاک ساڑی عزت دی حفاظت فرمائے، ساڑی غیرت دی حفاظت فرمائے، اور اللہ پاک ساڑے سارے اندر حیا دی اعلیٰ مثال پیدا فرما دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔